پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ ریاست جموں کشمیر دنیا دا او بدنصیب خطہ ہے جتھے غاصب بھارتی فوج سن ظلم و بربریت اور فرعونیت دی تمام حداں کو پار کر دیتا ہے۔ تقریباً 10 لاکھ ہندوستانی فوجیاں دی موجودگی وچ کشمیر دنیا دا سب تھی زیادہ عسکری زون بن گیا ہے۔ قتل و غارت گری، گرفتاریاں، تشدد، کاراں دی بربادی اور عزتاں دی پامالی اتھے ہر تیڑے دا معمول ہے۔ مودی دی زیر قیادت بھارتی ہندو انتہا پسند حکومت سن کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی تھی بعد اپنی جابرانہ ہتھ کنڈیاں کو مزید تیز کر دیتا ہے۔ علاقائی اور بین الاقوامی ذرائع ابلاغ سن اپنی رپورٹاں وچ ہندوستانی فوجیاں دی طرفوں کشمیر وچ بڑے پیمانے اتے انسانی حقوق دی خلاف ورزیاں کو دستاویزی شکل دیتی ہے۔ بھارت کشمیریاں کو انہاں دے ناقابل تنسیخ حق کے خود ارادیت دے مطالبے دی سزا دے رہا ہے تاکہ ریاست جموں کشمیر دے عوام خوفزدہ ہو کے اپنے حق تھیں دستبردار ہو جلن۔ لیکن کشمیر دی صورتحال تے ڈونگی نظر رکھنے والی تجزیہ نگاراں دا آخنا ہے کہ بھارت دی ایک لا اصل مشق ہے جس وچ اس کو رسوائی تھی سوا کچھ بھی حاصل نہ ہو سی، کیونکہ کشمیری عوام شعوری طور تے اپنے مشن دے نال وابستہ ہیں۔ بھارت دے اس ظلم و بربریت سن جتھے کشمیری عوام کو اپنے مشن نال وابستگی وچ وعدہ کیتا اتھے بھارت دے تئیں انہاں دی نفرت وچ بھی اضافہ ہویا ہے۔ اس دے نال کشمیری حریت پسند عوام دے دلاں وچ انتقامی جذبہ پروان چڑھیا ہے۔ یہی وجہ ہے کہ ہر پیر و جوان بھارت دے خلاف برسرے پیکار ہے۔ اس کی معلوم ہویا کہ تعدیبی حربے، ہتھ کنڈے، قید و بندی صعوبتاں آزادی پسنداں کو انہاں دے رستے بھی نہیں روک سکدیاں۔ اس واسطے بھارتی مکار سامراج کو چاہیے ہے کہ وہ حقائق دا ادراک کردے ہویاں وعدیاں دے مطابق کشمیری عوام کو انہاں دا پیدائشی اور بنیادی حق کے خود ارادیت فراہم کرے۔